سو، میرے دل پہ کر گیا سو ٹکڑے۔ کملی والے بچے دی اکھاں وچ ویکھ کے نا تے میٹھا جہا بول کے فرما دے بولدا ہے تے بچہ چوں چوں اے جی میں دوسرے دی چوں دوسری باری کملی والے میٹھا جا بول کے فرماو لگا چل ہن بولیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حضور نے کہ انہی فرما تے بچن گلا کرن لگ پیا حدیث پاک کی جاندا ماں نے توڑ کے آ کے سینے نال لگایا مارو کے کیا لگی وے نو سال بلندی رہیاں بولیا نہیں تیرا یا باب بلندی رہیا نہیں بولیا میں بنا بلندی رہیا نہیں بولیا اج نبی بری کیویں بول پیا بچے نے ماں دے گلے چ پاواں پائی ہاں تے رو کے کہن لگا اماں بلایا تے پڑھ رہاں میں میں نہیں بلے آو محمد ورگا میٹھا کسے بلایا یہ کوئی نعرہ تکبیر دنیا کا مان لی آپ نے ارد گرد ویکیا بیوی نے فرمان لگے مٹی کا ڈھیلا پکڑ کے لگ گیا مائی مٹی کا ڈھیلا پکڑ کے لیا آپ نے تری طرح کے فرمایا لا الہ تیار بیلی کلیگ ملن آئے اتوار والے دن تے ویکھے بہو ہری کپڑے دھو رہے انہاں کے سر جی تسی تے دفتر وچ آفس وچ ساڈے سر جی تے گھر وچ کپڑے آپ دھو رہے ہو تے ساڈی بھابی نہیں دھوتی بہو آخیا کی ہویا جے میں اودے نال کپڑے دھا رہے ہوں وی تے پھر میں برتن دھوا دیندی ہے نا میں تو خلاف نہیں کر رہا اللہ تعالیٰ سارے واسطے کی عزت آباد بنائے گرامی قدر حضرات عورتیں ناقص العقل ہوندی نے مائی نے جا کے نہ تے گھر وچ مٹی دا ڈھیر لگا لیا تے ساری رات کلمہ پڑھ پڑھ تھوکا مار دی بھائی شہزاد اقبال سویرے اٹھ کے بھائی بی بی نے ویکھا نہ تے مٹی دا ڈھیر مٹی دا ڈھیر بی بی آ کے تے صبح بابا فرید نو کہن لگی بے بابا کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے ماں بھی اسے نبی دا پڑھیا سبحان اللہ تو کلمہ پڑھ کے بھوک لگائی تے مٹی سونا پڑھدی میں ساری رات کلمہ پڑھدی رہی بابا فرید گنجے شکر رحمتہ اللہ علیہ نے تصوف دی زبان دا عظیم جملہ بولیا تے آپ نے ارشاد فرمایا بی بی کلمہ تے اس تے نبی دا پڑھیا پر مینوں دس مٹی دا وارث تے زمین دا وارث تو بن کے آئیے کہ میں بن کے آیا آپ نے ارشاد فرمایا بی بی اسی اللہ دے ولی کمیٹیاں نو سونا بنا نہیں آئے میں تے تینوں تے انسانیت نو دسنا چاہنا کہ مٹی دا ڈھیلا ولی دے کل وچ آوے تے او سونا بن جاندا ہے تے بندیا تیرا وجود بھی اسی مٹی دے بنیا آ کسے ولی دی بار گل وچ آ کسے ولی دے کل وچ آ تیرے جسم وچ زنگار تے ریت کڈ کے تیری مٹی نو سونا بنا دے نوجوان بابا فرید گنجے شکر رحمت اللہ علیہ دے دربار اقدس دے دروازے جن نو فرشتی دروازہ بھی کہیا جاندا تھوڑی جی گل میں سکھا دیندی کر دیواں بعض لوگ کہتے ہیں کہ اے جنت دے سات آسمان تو اوپر تے دروازہ پاک پتھر کھلنا آیا حضرت خواجہ خواجگان امام چشتیاں میں کہہ رہے سن حضرت خواجہ بابا جی نظام الدین اولیاء دی بھی گل کرے میں کوئی گل کر دینا حضرت
کرام شیخ المشائخ محبوب الہی امام چشت اہل بہشت حضرت بابا جی خواجہ نظام الدین اولیاء محبوب الہی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ وہ دروازہ ہے جتھوں میں بڑی بار محمد عربی آتے ہیں آج جانتے ہیں میرے نبی نے فرمایا ما بین بیتی و منبر روضتم من ریاض الجنہ حضور نے فرمایا او میرے حجرے تو لے کے آ میرے منبر تک جڑی جگہ اے جنت دے باغاں وچوں باغ اے کیوں باغ اے حضور علیہ الصلوۃ والسلام دے حجرے دا دروازہ کھلدا مسجد نبوی دے اندر تے سرکار اس دروازے چوں نکل کے مصلی تک آندے سن او جتھوں روز پنج ویلے قبری والے گزرتے رہے او زمین محمد عربی دے قدم چم چم کے جنت دا ٹکڑا بن گئی پتہ چلیا جنت او وے جڑی محمد دے قدماں دے پچھے سبحان اللہ حضرت خواجہ نظام الدین اولیاء فرماتے نے اس دروازے چ میں بڑی بار قبلی والے نو آوندا جاندا ویکھیا ہے لوگ کہندے نے کہ بہشتی دروازہ دنیا تے زمین تے کھلیا نہ آیا اہل علم حضرات تشریف فرما دے میں انہاں دا کف خبردار ہاں امام بخاری رحمتہ اللہ علیہ نے الادب المفرد در حدیث پاک نقل فرمائی کہ میرے نبی نے فرمایا کہ باپ جنت دا دروازہ ہے جنت ماں دے قدمہ تھلے بے تے باپ جنت دا دروازہ پتہ چلے آ کہ نہ ایک بہشتی بوا نے کھلو دیتا میرا محمد دے گھر گھر بہشتی بوا بنا دیا گرامی قدر حضرات بابا فرید و بین غلی شکر رحمت اللہ علیہ آپ دی بارگاہ وچ ایک دن حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی رحمت اللہ علیہ آئے تے آپ کرسی تے بیٹھے حضرت بہاؤدین زکریا ملتانی رحمت اللہ بابا فرید نو فرمان لگے فرید ولایت دے کیڑے مقام تے پہنچے ہیں توجہ ہے فرید ولایت دے کیڑے مقام تے درجے تے پہنچے ہیں بابا فرید فرمان لگے لجپال آ جیڑی کرسی تے تسی بیٹھے ہو نا جے میں اس کرسی نو کوانا اڑ اجے بابا فرید نے کہنا یا کیا تے کرسی اڑ گئی خواجہ بہاؤدین زکریا ملتانی اڑ گیا تے فرمان لگے چنگی برباد کیا کرنا ہے لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين
اور جے حدیث قدسی دی زبان اے چا کھا کے واجی دا سوال نہیں لگ ہوتی جنا اللہ فرماتا ہے میری بارگاہ وچ جڑا بھی سوال کرن میں پورا کر دیناں سبحان اللہ سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منے دا اوہ پکی خبر ہے سانو بابا فرید کرسی پر بیٹھ کے فرمان لگے میں تینوں تے نہیں آکھیا دکاندار شکر دیا بوریاں گدیا لد کے نا منڈی چ بیچن واسطے جا رہا بابا فرید شکر دی خوشبو آئی نا بابا جی توجہ میرے بعد رکھیں جی میں آخری گل کر کے بھائی اجازت چاہوں گا باقی ادھار رہا آپ نے شکر دی خوشبو آئی تے بوری تے ہاتھ رکھ کے نا تے بابے آلو نے فرما دنی اے بوری اے چکی اے بابے آلو نے پتا سی کہ بابے فرید نو شکر نا بڑا پیار اے جے میں آکھے شکر اے تے بابا جی نے کہنا بوری کھول تے مینوں کھلا تے میں ہو گیا لیٹ منڈی بھی پہنچنے بابا آلو کہنے کا بابا جی اے نمک اے کی اے اے نمک اے ہس کے بابا جی فرمان لگے چلو جی نمک ہی ہوئے سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں چلو جی نمک ہی ہوئے گا بابے عالم نے جا کو جدو منڈی وچ پہلی بوری کھولی تے نمک دوسری کھولی تے نمک تیسری کھولی نمک چوتھی کھولی نمک ہن جدو ہزاراں تے لکھاں دا نقصان نظر آیا آگے پاک بدل بابے فرید دے قدم پکڑ لے کہنے لگا بابا جی معافی دے ہو نمک نہیں شکر ہے بابا جی بولیاں جو نمک نہیں شکر ہے بابا فرید ہنس کے فرمان لگے چلو جی شکر ہی ہوئے گی جا کے منڈی دے ویکھیا ساریاں بوریاں شکر بن گئیاں حضرت خواجہ خان عالم خواجہ بیرم خان پتا لگیا بڑا عجیب بابا ہے شکر دا نمک بنائی جانے نمک دی شکر بنائی اللہ اکبر